تحریر پئی دکھڑے تینوں دستی میرے قلم دی تحریر چھٹ نیندر گدو سونیاں تے پڑھ نعرہ تکبیر کی دینا دوش کسے نو اسی اپے صادق میر او تیری کافر عزت رول دے تے تو عاشق دلگیر تو برک ظلم دی اگنوں پیا سردہ ہی کشیر او کس کھاتے تیریاں دولتاں نہ ملے غریب نو لیر تے شیرے کہ او بھیڑ نہ ہووے جگ تے جن دے سر تے ہون نہ ویر او بھیڑ نہ ہووے جگ تے جن دے سر تے ہون نہ ویر ایتھے چور چکے چودھری تے کتیاں اگے کھیر او بھیڑ نہ ہووے جگ تے جن دے سر تے ہون نہ ویر ایتھے چور چکے چودھری تے کتیاں اگے کھیر ایک دوڑا ہے کہ منگا روز دعا تیری زندگی وچ خوشیاں دے شالا ڈھیر ہوئن منگا روز دعا تیری زندگی وچ خوشیاں دے شالا ڈھیر ہوئن ہر شب شب رات ہر روز جشن تیرے سونے شام سویر ہوئن کہ نہ پیش پوی تو زبر روے نہ پیش پوی تو زبر روے تیرے حافظ دشمن زیر ہوئن ایا خواہش جد بھی سا نکلیں میرے لب ہوئن تیرے پیر ہوئن تو ایک تو آئے جڑے کھڑے ہیں دوست یا تو اتنے بیٹھ جائیں یا ادھے آ جائیں کوئی خرابی تو بس نہ بنے میں گزارش کرنا حکیم احمد علی جہاں صاحب لوگ کے خراون اور کلام پیش کریں حکیم احمد علی جہاں باز صاحب ہم آنے والے تمام مہمانوں کو خوش آمدید کہتے ہیں کافی سارے عزیز دوست دور دراز سے آئے ان کو بھی ویلکم کرتے ہیں ساتھی پہلے میں اپنے استاد محترم جناب خان نوادرات خان صاحب کا ایک ربائی ابتدائیہ پیش کرنا ہے فرمائتے ہیں کہ پروش باللہ لونا خدا دا جڑا مالک وارث ہاردا بیجاں درود حضور دی آل اتے تھوڑا مکسی عذاب کا باردہ تے مکہ خیر میں بیبیاں پاکاں انہاں دسیا وال سباتا دج پال عباس دا خادم ہاں مکہ دراز میں ایک استاد شان کرمال متا دے گھر چھت کے میرا سر تو نہیں انکار ہے کرمال متا دے گھر چھت کے میرا سر تو نہیں انکار ہے کا جگر دے لیلام سرکار ہے وہ سر سلکہ میں سمجھتے کہ وہ کل کائنات نو آ رہے جہاں باز بلوچ کے حق بائیں ہوں صدق کے بیٹے پا رہے ایک بھائی پہلے لاؤ نے سوچا تھے ولی ہوتے مائے کہیں دے صدق بلوچا تھے روائی کرم آئے تاریخ میں مدنی دی بے ناقص یار زبان ہے کہ ہر ایک روح کا تسبیح کرتا ہے سن خالق رب رحمان ہے کہ آقا دی خاطر رب چاہیں کتے پیدا کون جہان ہے حالت قرآن دا صرف نبی دی میرا یہ جاں باز ایمان ہے چند اشار کراز مولا علی دی مشہور کلی مومنان ولی اتمان ہے کراز مولا علی دی بشار ہے کلی مومنان ولی اتمان ہے وچ کعبے دی ہوئی ولادت علی دی آتم تبادل سخاوت علی دی خدا دی قسم ہے امامت ولی دی مسجد علی ہے میدان چلیے پھر حسن یار زبان چلیے شان علی ہر ولی کی بلند ہے یہ نکتہ سونے محمد پسند ہے ذکر علی کا تو حضور باندھے یہ جگ علی دی رسائی نہ ہوتی خدا دی قسم ہے خدائی نہ ہوتی عذاب چلیے عرفان چلیے علم چلیے وجدان چلیے مکیے چلیے مکائیں چلیے خفیف چلیے جلیب چلیے خدا دی قسم ہر ولی چلیے خفیف چلیے جلیے چلیے خدا دی قسم ہر ولی چلیے فرمایا شاد رشاد مآب ہے میں شہرہ علم دا علی دا باب ہے دلائل حیدر سکھائے آداب ہے مومنوں حیدر دا نعرہ چلاؤ یا بعد بگڑے مقدر بناؤ نعرہ حیدری امام حضرت امام حسن نشان ایک تو
کوئی صداقت دی تلوار حسن صداقت دی تلوار حسن مومنہ دا غمخار حسن جانباز شباب نہیں رکھ کے کیتا کردار حسن حضرت امام حسین پاک دوارے شہیداں دا سالار حسین کاریاں دا سالار حسین جانباز عبادت وچ دی جد ہوئے گفتار حسین یا غوث پاک شارک غوث پاک نے بے پرواہی جیتی لکھیے جاتی بند گواہ سکتا ہے غوث پاک نے بے پرواہی جیتی لکھیے جاتی بند گواہ سکتا ہے کہ 12 بھر اندر ڈوبیا ہوا میرا پھر اندر پیٹ کر آ سکتا ہے نفائے لگتے ہیں میرا مٹا چھوڑے وہ چور نو کتب بنا سکتا ہے داڑھ میرا نظر جاؤں جہاں بات لگے کر گوشت کا رکھ نہیں جا سکتا کافی حضرت میاں دوست پاک کے جلدی چاندے تک سید غفور سچے جاواں او دے سر تے تاج سرداریاں دا سید غفور سچے جاواں او سر تے تاج سرداریاں دا خان رب نواز تے کرم کیتا وعدہ انہاں دے کول دلداریاں دا او حل دی مشکل حل کر دین کاشا بھٹن کول بھکاریاں دا شاسی جاباز نیوام دے نے ویٹ ویک بھکاریاں دا تے حسنین سید غفور پیر بخاری جس سے ملے نجار نظیر سید غفور بخاری پیر جس سے ملے نجار نظیر